سائیں، دنیا دی اصل حقیقت ایہہ ہے کہ کوئی وی انسان شخص دنیا تے آیا ہے، ایتھوں جاون کانی آیا، ایتھے ہمیشہ واسطے نہیں رہنا۔ ایہہ دنیا فانی ہے۔ تے اخلاق اور پیار نال رہو اس دنیا تے۔ اور ایتھے شعر اک لکھیا ہے کہ ککھاں دیاں کلیاں راہن کھلیاں، ککھاں دیاں کلیاں راہن کھلیاں، چونے دار حویلیاں ڈھاہ جاندیاں نیں۔ تے وقت اوکھا سوکھا لنگھ جاندا ہے، گلاں یار سجناں دیاں ہمیشہ رہ جاندیاں نیں۔ سیال صاحب، موت نمانی جدوں پائے پھیرا، لگیاں مہندیاں ہتھاں تے رہ جاندیاں نیں۔ تے ماں پیو ادوں یاد آوندا ہے، ماں پیو ادوں یاد آوندا ہے جدوں سر ذمہ واریاں پے جاندیاں نیں۔ اور دیگر ڈھلی تے شاماں پئیاں، سب لوک گھراں نوں آئے۔ اوہ نہیں آئے سیال صاحب پرت کے، جیہڑے آپ ہتھیں دفنائے۔ کوئی وی شخص ہے سائیں، اوہدی جیندیاں جی قدر کرو، کیونکہ مر گیا تاں ویسے ہی کیویں آہدے نیں، سانگ مک جاندے نیں، مڑ جیندیاں جی کیوں بندہ کسے دی بے قدری کرے؟ جدوں مر گئے سانگ مک جاندے نیں۔ مرن توں بعد انسان انسان بھل جاندا، تے مڑ جیندیاں جی اس بندے دی قدر کرو، کیونکہ جیہڑا وقت ہے نا، وقت کسے تے وی آ سکدا ہے۔ وقت کیویں آہدے نیں، ہر انسان دا دور ہوندا ہے۔ اور کسے دی کدی بے قدری نہ کرو کہ اج اوہدے تے وقت ماڑا ہے، اوہدے تے کل چنگا وی آ سکدا ہے۔ وقت بدلدیاں دیر نہیں لگدی۔ اگر تسی کسے نال ماڑا کرسو تاں کل نوں جدوں اوہدا وقت بدلے گا، اوہدی اوقات وی بدل جائے گی اور تہانوں اوقات وکھا دیوے گا کہ تسی اوہ ماڑے ٹائم which مینوں اوقات وکھائی آہی، اج تسی اپنی اوقات ویکھ لو۔ اور کسے نوں کسے دے ماڑے ٹائم which کوئی گال نہ کرو۔ وقت ہمیش اکو جیہا نہیں رہندا۔ وقت دے بدلاؤ دے پھیر ہوندے نیں جی۔ وقت بدلدیاں دیر نہیں لگدی۔ عروج، جوانی، پیسہ، ایہہ سب دنیا دی کھیڈ ہے۔ انسان نوں ہمیشہ اخلاق پیار نال ورتو، اخلاقی طور تے اچھے رہو ہر انسان نال۔ امید ہے میریاں گلاں تہانوں پسند آئیاں ہوسن۔ باقی لائک، شیئر اور کمنٹ کر دیو۔